السلام علیکم، تہاڈا ویر شفقت باری، میں صدقے میں واری۔ وڈے آہندے بھئی جیہڑی گل سنو نا، کن دھر تے سنو۔ ایس ٹائم میرے کول بیٹھا ہے چاچا جعفر حسین، گھنیاں دیہاں پچھوں ہتھیں آیا ہے۔ تے نالے دعا کریو، کھچکیا رہندا ہے، اللہ ایہنوں تندرستی دیوے۔ سیانے گل کردے نیں بھئی گواڑی دا پاڑ مل جاندا ہے، تے جیہڑی گل ہے نا، اوہ اوویں کھڑی رہندی ہے۔ مہنا جیہڑا آندا ہے، اوہ نہیں بھلدا۔ چاچا جعفر حسین جیہڑی اج آپاں نوں گل سناون لگیا ہے نا، اوہدے وچ بھراواں نے بھرا نوں مہنا ماریا ہے۔ تے ایہہ پرانے دور دی گل سناون لگا ہے، بادشاہ دے دور دی گل ایہنے آپاں نوں سنانی ہے بھئی پھلاں بادشاہزادی دی۔ پھلاں بادشاہزادی کون آہی، کتھوں آہی تے لال بادشاہ کون سی؟ ایہہ آپاں نوں گل سناندے نیں چاچا جعفر حسین۔ ہاں وی چاچا جعفر، اوہ جیہڑی پھلاں بادشاہزادی آہی، اوہ کون آہی تے کتھوں آہی تے لال بادشاہ کون سی؟ ایہہ دسنا ہے آپاں۔ اک بادشاہ نا، اوہ تن بھرا ہن جی، تے اوہ دو پرنے ہوئے آ، لال، چن بادشاہ تے تارا بادشاہ۔ اوہ پرنے ہوئے آ تے لال بادشاہ کوارا ہا۔ اوہ جاندا روٹی کھاون توں آکھ کے، تسیں مینوں سڑی ہوئی روٹی دیندے نیں۔ آپدے بندیاں نوں چنگیاں پکا دیندے نیں، میری وردی نہیں صحیح استری کردے نیں۔ ہاں۔ کپڑے چنگے نہیں دھوندے جے۔ دھوندے نیں۔ اوہ بڑیاں تنگ آ گئیاں۔ اوہناں دے گھر اک بڈھڑی آ گئی۔ اچھا۔ اوہنے آکھیا بھئی، ایدے موقع۔ اوہنے آکھیا بھئی، اک نا جیہڑا ہے اپنا، تہاڈے بندے آندے نا روٹی کھاون، تسیں چپ کر کے روٹی، آکھیا دسیا تاں آپ ایتھے باہر پیا۔ ہاں۔ اوہ تہاتوں پچھن گے کہ تہانوں کی ہویا ہے؟ تسیں دسیا بھئی سانوں لال بادشاہ لڑائی کر، سارا کجھ چنگا کر دینی ہے۔ اوہ سانوں گواہ ہے۔ تے بھراواں اگوں ایہہ گل کیتی سوانیاں اج نوں کہ تسیں لال بادشاہ نوں ایہہ گل کہیا ہے کہ توں جیہڑا لال بادشاہ ہے، ہاں۔ اسیں تینوں روٹی نہیں چنگی پکا دیندے، تینوں کجھ وی نہیں چنگا کر دیندے۔ ہاں۔ جا پھلاں بادشاہزادی پرنا لیا۔ اوہ آیا، اوہنوں اس گل کیتی، اوہناں مہنا مار دتا بھئی جیہڑا توں لال بادشاہ جا پھلاں بادشاہزادی پرنا لیا۔ اچھا۔ تے اوہ جیہڑا ہے اپنا لال بادشاہ اٹھدا لگا، گھوڑے دے کتھ ہی گھت لئی، اک کھرجی روپیاں دی بھر لئی، چل میرے بھائی، اتے چڑھ کے ٹر پیا۔ ٹردا ٹردا جنگل بیابان نوں رات پئی، اوتھوں دھمیا اگاں گیا تے اک باغ بڑا سوہنا کھڑا۔ اوہدے وچ اوہ گیا، اوتھے اک فقیر ہوندا، اوہ جاگدا تے اس باغ نوں پانی آندا، تے سوں جاندا، باغ سک جاندا۔ سک جاندا۔ اوہ لال بادشاہ کہندا کہ یار، باغ بڑا سوہنا ہے، ایہہ کہ نا، کیہنا سکا پکا ہے۔ تے کھوہ آ، تے اوتھے گھوڑا جیہا بدھا، اس کھوہ گیڑا جیہدے چ جا اڈے چوں پانی گیا، اوہ سارے بوٹے ہرے ہو گئے۔ ہرے ہوئے آ کہ نا، اوہ پھلاں چ آئے، اوہنوں آئی خوشبو، اک فقیر آ اوتھے جیہڑا رہندا۔ اوہ اوہدے نک نوں خوشبو پئی، اوہ جا کے اس کہیا، کوئی غریب آ گیا میرے۔ جیہڑا میرے توں بغیر ہی پھل خوشبو پئی دیندے۔ ہاں۔ جس لے اوہ ہویا کر، اس لے اوہ اٹھیا تے اس ویکھیا لال بادشاہ بھئی اوہ فقیر بیٹھا ہے۔ اس باغ دا مالک ایہہ ہے۔ چلے اوہدے کول، ٹردا ٹردا گیا، اوہدے کول جا سلام بلایا اس۔ اس آکھیا، وعلیکم السلام۔ بہہ گیا، بیٹھا اس آکھیا، بیٹھا بیٹھا کہیا تے لال بادشاہ، جو کجھ منگنا ہے منگ۔ منگ۔ اوہ فقیر آکھیا۔ اوہ فقیر آکھیا کہ لال بادشاہ، کجھ منگنا ہے تے منگ۔ اوہ لال بادشاہ سوچیا بھئی اگے بادشاہ ہے، ایہدے کول اسیں فقیر کول کی منگنا؟ ایہہ تاں سوں جاوے نا باغ سک جاندا ہے، اس مینوں کی دینا؟ اوہ اخیری دوئی وار اس مڑ آکھیا، مڑ لال بادشاہ ایہو گبیڑ کیتا، ایہو جواب دتا بھئی توں مینوں کی دینا ہے، میں تیتھوں کی لینا؟ بیٹھے رہے گلاں باتاں کردے، ہک دے لالچ چ آیا فقیر۔ اس آکھیا، لال بادشاہ، جو کجھ منگنا ہے منگ۔ منگ۔ اوہدے لال بادشاہ دے ذہن وچ گل گئی بھئی یار، ایہہ جو مینوں بار بار آہندا ہے، میں تے کوئی پھلاں بادشاہزادی منگ لواں، کراں، مینوں کتھوں لبھنی تے کتھوں نہیں لبھنی۔ کتھوں لبھنی؟ اوہ جس لے کہ نا، اس آکھیا، بھئی انج کر، اٹھی باغ سارا کھڑا، جتھے تے سوٹی پھلاں دی تیر سدھی تک دسے نا، اوہنوں مڈھوں وی وڈھ لویں، توں وی وڈھ لویں۔ صاف کر کے لے جا، تینوں پھلاں بادشاہزادی مل جا۔ مل جا۔ اوہ ہٹیا، اوہ ٹریا وا تے جتھوں سوٹی چنگی لبھی، اوہ اتھوں وڈھ لئی۔ وڈھیا، اوہ صاف کر کے اتے گیا گھوڑے تے چڑھ کے تے پچھے۔ مڑ اوسے جنگل چ اوہنوں رات پئی۔ ہٹ کے گیا، نیڑے آیا تے آہدے کھوہ کول۔ اوتھے آہدا، یار ویکھاں تاں سہی، مینوں اتنا پندھ وی پیا تے مت نہ ہی ہووے۔ اس نے سوٹے نوں چیریا تے پھلاں بادشاہ ساری اوہدے نال ہی گھر بہہ گئے۔ بہہ گئے۔ نال بہہ گئے۔ اوتھے گل تاں فقیر دی سچی ہے۔ اوتھے اس آکھیا بھئی میں اینوں پنڈ نہیں ہون جاندا۔ آہدے گھر ایتھے میرے کھوہ تے نا کوٹھا اک کھڑا ہے چنگا تے اک نرم ہے، اوہنوں ڈھاہ ساں تے اوہ وی ڈھاہ چنگا بنا لیساں۔ ایتھے رہ جانا۔ اوتھے باقی اوہنے جائی روح چکی، اوہدی جیہڑی بولی آئی نا اگلی۔ ہاں۔ اوہ اوہدے تے لال بادشاہ۔ ہاں، اوہ اوہدے تے بے ایمان آئے۔ اوہ آئی پانی پیون کھوہ توں، ویکھیا، روح چکدی چکدی تے اس ویکھیا بھئی لال بادشاہ تے پھلاں بادشاہ ساری رہے۔ اوہدے پٹ تے سر رکھ کے ستا پیا۔ اوہنے کہیا، او لال بادشاہ ساری سر چایا ہونا، اوہدے ہیٹھ انہاں رکھی تے مٹھی، پھلاں بادشاہ ساری نوں اوتھوں اٹھا لیا۔ اس ٹائم تے اوتھے انہاں دے، توں کپڑے آپدے لاہ کے مینوں دے، میرے کپڑے توں گھت۔ اس نے کپڑے وٹا لئے، جلے کو پار بھجی گئی۔ اور کھوہ جھاتی مار تے کھوہ دا بہت دسیا تو پتہ کہ میں تاں پھلاں بادشاہ ساری تیرے کپڑے بڑے سوہنے پئے لگدے ہن۔ بھلا توں ویکھ، تیرے وی سوہنے لگدے ہن کہ نہیں؟ اوہ ویکھن لگی، اس نوں دھکا ہی دتا۔ ایں رکھ۔ اوہ وچ جا کے ایڈا سارا پھل بن کے ترن لگ پیا۔ ایالی آئے پانی پیون، انہاں جھاتی ماری نا کھوہ وچ، اوہ پھل تریا بچہ وڈا سارا۔ پتہ لگا کہ میں وچ وڑ کے نا، تے میں آکھنا لال بادشاہ نوں پھل پھڑ کے دینا، تے مینوں انعام ڈھیسی۔ ہلا۔ اوہ وچ وڑیا، اوہ ہتھ بیگانہ تاں لگن نہیں دینا۔ ہاں۔ اوہ تے دوالے دوالے بھجا بھجا بچو، ایدھر ٹبی مار کے انج ہو جاوے، ایدھر ٹبی مار کے انج ہو جاوے۔ اوہ اخیری باہر نکل آیا۔ لال بادشاہ آہندا کہ یار، ایندے وچ پھل بڑا سوہنا تریا ودا ہے۔ ہلا۔ جے توں چ بھجی جاوے تے توں پھڑ، میرے کول تاں بھجی جائے۔ اوہ لال بادشاہ اوہ وچ ادھے دن گوڈا چھکیا۔ ہلا۔ اوہ اٹھیا تے اس ویکھیا تے اس آکھیا، تینوں کی ہویا؟ توں تاں کالی شاہ ہوئی پئی ہیں تے فلاں۔ پتہ لگا میں پھلاں دے راہن والی آئی۔ توں دھپاں تے لے کے ساڑ سٹیا۔ اچھا۔ آپ سوں گیا، میں کالی شاہ ہو گئی ہاں۔ اچھا۔ اتوں ایالی آکھیا بھئی اتھے پھل، پتہ لگ جانا، پھل پھڑ کے دینا، ملے ملے منہ چا دتے۔ ہاں۔ اگے طرح ہو جاسی۔ اوہ پھل ہیٹھاں لتھا، ترے چار لوٹے ہیٹھاں لتھا، اوہدا جھگا اگوں اتے اڑ گیا۔ ہاں۔ اوہ انج کر کے چھڈاون لگا ہتھ نال، اوہ ہیٹھوں ٹپیا تھا، پھل کی تلی تے آ گیا۔ اس توں پیچھے رہ گیا، اس کہیا لے مار، اوہ بور بور کے نا، اس اڈ اتے تے بھگایا۔ ہاں۔ اوہ جتھے جتھے کھب نہ گیا، اوتھے تے سارے پھل ہی پھل۔ پتیاں گئیاں ایویں پھل دی۔ ہاں، اوہ اوویں پھٹ پیا مڑ۔ اوہدے وچ وی اک سوٹی ہو گئی۔ اچھا۔ اوہ جلے باہر کتے نکلی نا، جو باہر پچھے ہن مینوں چین لیاواں تاں اڈو کم خراب ہونا۔ اس اندر چ گھتی گئی اوتھے۔ ہلا۔ باہر۔ اوہ باہر نکلی اک دن تے اس ویکھیا تے اس کہیا، اوہ تاں پھل مڑ ہوئے پئے۔ اس بعد منجی ٹٹی ہوئی دے وچ پے رہی۔ اوہ گولی؟ ہاں، اوہ گولی۔ تے لال بادشاہ آکھیا، ہن تینوں کی ہویا ہے؟ اس آکھیا، جیہڑے آ اپنے بوہے دے پھل ہوئے کھڑے نا، ہاں۔ انہاں نوں پٹا کے دریا چ سٹا۔ اوہ ماچھی جیہڑا لدے نا ڈھو ڈھو کے سٹن لگ پیا۔ مسلی اوہنوں پٹن لگ پیا۔ ہلا۔ اوہ مڈھوں پٹے تے اوہ لدا بنھ لوے تے اوہ سٹ آوے، اوہ مڑ ہویا پیا، اوہ مڑ لے جاوے۔ اک تاں بوٹا پٹے، اوہدے وچ سوٹی واہوا اک ساری سوہنی لمی۔ اوہ بخاراں دا چھوہر لگیا سکولیوں۔ ہلا۔ اس آکھیا، سوٹی چنگی میں بنا لینا، میں ماسٹراں نوں دیساں۔ ایہہ پتہ نہیں بھئی سانوں ہی چھٹنی۔ آپ وی دینی استاداں نوں تے ٹھکنی سانوں ہی ہے۔ ہاں۔ ہلا۔ اوہ لے گیا سب، پوچھ پاچھ کے کنڈے گلے لا کے۔ اس آکھیا، ماں میری سوٹی تے میرا بستہ۔ اس آکھیا، بچہ تینوں میں اک دتا ہے ٹرنک، ہاں۔ میرا نویکلا۔ ہاں۔ اوہدے وچ رکھ بستہ، جھٹ کھیڈ لا، کھیڈ کے مڑ کتاباں کڈھ کے پڑھنا ہے۔ پڑھ کے تے میں سکولے اتھوں آ کے چا کے لے جا۔ ہلا۔ اتھوں تو دوویں چیز رکھیا چا۔ جھٹ کھیڈدا وچ کجھ پچھلے ٹائم کجھ جھٹ پڑھیا۔ جیہڑے سویرے اٹھیا، اوہ سوٹی تے پھلاں بادشاہ ساری بنی۔ نکو جی دی ساری۔ ہلا۔ اوہ چھوکرے چالو تے، اماں، آ مینوں تے بہن لتھی۔ بہن لتھی۔ اس آکھیا، بچہ میرے کول وی دھی کوئی، اورے لے۔ اورے لے۔ اوہ تہانوں دودھ تے پایا، اوہ چگن لگ پئی گٹ گٹ کر کے۔ ہلا۔ اوہ اج ہور بلکہ ہور، اوہ تاں اگے ہی جوان آہی۔ ہلا۔ اوہ اک معجزہ آ اللہ تعالیٰ دا۔ اللہ وکھایا۔ اوہ اللہ نوں اوہ سورج جیہڑی اوہ آہی گولی۔ ہاں۔ اوہنوں پتہ لگا بھئی اوہ تاں غفاراں دے گھر اے۔ ہلا۔ اس اوہدے بنایا اک رومال، اتے اس لکھی ساری تقریر۔ ہلا۔ جیہڑی اوہدے نال ہوئی آہی۔ اس آکھیا، مولوی گیا روٹی لین، اس مولوی توں پچھیا، مولوی جی، لال بادشاہ کیا نوں روٹی لیاؤنا ایں؟ اس آکھیا، لیاؤنا۔ ہلا۔ اس آکھیا، میرا اک سنیہا تاں لے جا۔ اوہ گئی، اوہ تاں مولوی بوہا کھڑکایا، اوہنوں روٹی دتی۔ اس آکھیا کہ آ میرا بادشاہ، لال بادشاہ آیا کوئی نہیں؟ اس آکھیا، سنیہا اوہنوں اک دینا۔ اس آکھیا، پورا مینوں چلے۔ اس نوں پچھیا بھئی کی اتے لکھیا اے؟ اوہ ساری، اوہ جیہڑا مولوی اس نوں تقریر سنا دتی۔ اوہ جیہڑی گل بات لکھی ہوئی اے۔ لکھی ہوئی، اس نوں سنا دتی۔ ہلا۔ اس آکھیا بھئی، اس آکھیا ساڑی ہٹ کے مڑ ٹٹی ہوئی منجی لمے پے۔ اس پچھیا، تینوں ہن، توں آیا لال بادشاہ کہ ہن تینوں کی ہویا اے؟ اس آکھیا، غفاراں دے گھر چھوکری اے، اوہنوں جلاد گھر، اوہنوں پھڑ کے تے جنگل وچ کوہ کے تے اوہنوں دریا وچ سٹ آواں۔ ہن جلاد گئے نوں نہ غفار دیوے، نہ غفاری دیوے۔ حال حال تے بو بو پئی ہوئی بھئی ایہہ بادشاہ کیہڑی کیتی، ساڈی چھوکری پھڑدا۔ ہاں۔ اوہ دگانے دگانے لے گئے۔ ہلا، مڑ اوہ بادشاہ۔ اوہ بادشاہ نال اوہ جلاد گئے ہوئے ہن، جلاداں کیہڑی؟ اوہ جلاداں پھڑ لئے، راہ چ گیا، تہانوں پھلاں واسطے ساڈی آکھیا بھئی تہانوں خون چاہیدا اے نا میرا؟ ہاں۔ اوہناں کہیا، ہاں۔ اوہ بوٹے توں اوہلے کھلو کے، اوہ تازہ سگڑا لاہ دی آہی۔ اوتھے توں چیچی تے دتا چیر۔ ہلا۔ اوہ جیہڑا خون آ، اوہ دتے اوتھے کیتی رکھے سارے گھر چ۔ اوتھے کہ لو جی، آ ہٹ آئے، اوہ چھڈ کے اوتھے کہ جاؤ تم، میرا اللہ وارث۔ ہلا۔ اوتھے کدے دو ترے چوہے ڈگ پئے بھوئیں تے۔ ہلا۔ اوہ اک ککر ہو پیا، اک امب ہو پیا، اک ٹاہلی ہو پئی، بڑی وڈی ساری۔ اوہ اک دن تے بھرا آئے لال بادشاہ دے، اس آکھیا، یار بڑا شکار کھیڈدا نا، ہن چنگا پھلاں بادشاہ شہزادی آندی، ہاں۔ اندروں ہی نہیں باہر نکل۔ سانوں بھل ہی گیا۔ بھل ہی گیا۔ اس آکھیا، چلو چلیے۔ ہاں، اوہ وی تنگ گھروں۔ اوہ گولی توں۔ اوہ گولی توں۔ گولی توں تنگ۔ اوتھے اوہ گھوڑا کڈھیا نے، کھیڈن لگ گئے۔ اوہ بڑے دور نکل گئے۔ اوہ جو ہٹدیاں ہٹدیاں اوہناں رکھاں ہیٹھ آ گئے۔ اوہناں کہیا بھئی رات پے گئی، ہاں۔ ایتھے آپاں رات کٹ لئیے۔ ہلا۔ اوہ ہد کے ہدنی اوہنوں سدے نے۔ اک پکھو ہوندا اے، اوہ بولدے ہن اس ویلے۔ اوہناں اوہ پکھیرو دی سوانی آہندی اے، ہاں وے بیڑیا، توں جو میں بادشاہ دی بڑی گل سنانا۔ ہاں۔ تے اج آپاں باہر جنگل وچ آئے۔ ہلا۔ اج ایہہ گل تاں سنا۔ ہلا۔ اس آکھیا، میری گل بڑی پائیدار اے، گندی اے، چپ کر کے سندا ای۔ سندا اے۔ اس آکھیا، نہیں۔ اوہ جھٹ کو چپ ہو گئی، مڑ اس آکھیا۔ ہاں۔ اوہ تنوں اوہ ہنس جیہڑا نا اوہ بول پیا۔ ہلا۔ اس آکھیا، چل سن۔ اوہ سناندا رہیا، سناندا رہیا۔ جیہڑے چھیکڑ تے آئے، اوہ تاں کہ ہن پھلاں بادشاہ شہزادی لبھنی، اوہ تاں کتھوں لبھدی؟ کتھوں لبھدی؟ اوہ تاں کہا، جیہڑے چوٹی تے تین امب کھڑے نیں ترے، اوہ جیہڑا لال، اوہنوں پھلاں بادشاہ شہزادی لبھ جاسی۔ لبھ جاسی۔ اوہ لال بادشاہ آیا تاں سندا پیا۔ سندا پیا۔ اوہدے بھرا جا کے اس آکھیا، بھاؤ، تیرا پہرا ختم ہو گیا، ہن ساڈا۔ اوہ کہندا، نہیں، نہیں، سو ہالی میرا گھنٹہ رہندا۔ ہالے رہندا۔ اوہ مڑ ساں کو آیا، چپ کر کے امب تے چڑھیا، اوہ ڈابے توڑ کے گھت لے۔ لاہ آیا، آکھیا، چلو بھئی، نہیں ہو گیا، چلیے۔ چلیے۔ گھر۔ اوہ گھر گیا، اوہ زنانی جاندیاں نے اس کوٹھے گھر توں اس اگ لائی۔ اوہ تے گئی اس ساڑی وچ۔ ہلا۔ تے اوہ پھلاں بادشاہ شہزادی نوں دوئی کوٹھے لیا کے، اوہ امب چیرے، اس توں پھلاں بادشاہ جگ گیا۔ اوہ واہ جی واہ۔ پتہ چلا۔ ہاں۔ اوتھے جا رتے پلنگ نوں کچھ بچھاونے نوں۔ ہاں۔ اج آپدا کالجا ٹھار لئیے۔ واہ جی اگوں واہ۔ پھلاں بادشاہ شہزادی بولی، اوتھے کہ کل کیہڑیاں شوخیاں مارنا، اج گل کیندی تے چڑھیا ہویا۔ چڑھیا ہویا۔ ہیں؟ ہیں؟ تے واہ جی۔ ایہہ ہن اوہ مل گیا سی لگے کولوں، ہاں۔ سانوں کسے پانی وی نہ پچھیا۔ پانی وی نہ پچھیا۔ آہ گل ہی چاہے بات۔ لے وی بیلیو، چاچے جعفر حسین نے پھلاں بادشاہ شہزادی دی تے لال بادشاہ دی گل بڑی چنگی سنائی۔ تے کل مڑ کو نویں گل نال بیلیاں، بھراواں ویراں دے متھے لگاں گے۔ جیوندے وسدے رہو۔ ہاں۔ تے ہسدے رہو۔ ہسدے رہو۔